دولے شاہ دے چوہے دے ناں توں پچھانے جان والے ذہنی معذور بچے یا وڈے کون نیں؟ ایہناں نوں دولے شاہ دا چوہا کیوں آکھیا جاندا اے؟ ایس بارے کئی کہانیاں مشہور نیں۔ مثلاً ایہہ کہ گجرات وچ حضرت سید کبیر الدین شاہ دولہ دریائی ہوراں دے مزار تے بے اولاد جوڑے جدوں اولاد واسطے دعا منگدے نیں تے ضرور پوری ہوندی اے، پر پہلا بچہ دربار تے دینا پیندا اے، جیہدے سر تے لوہے دا ٹوپ پوا کے دولے شاہ دا چوہا بنا دتا جاندا اے۔ پر ایہہ ساریاں کہانیاں جھوٹھ نیں۔ حقیقت ایہہ وے کہ مائیکروسیفلی نامی ذہنی بیماری دے نال پیدا ہون والے بچیاں دے سر چھوٹے رہ جاندے نیں تے ایس طرح دے بچے دنیا دے ہر ملک وچ پیدا ہوندے نیں۔ ایس بیماری دی وجہ اک دماغی وائرس اے، جیہڑا دماغ نوں ودھن پھلن نہیں دیندا، جیہدے نتیجے وچ سر چھوٹا رہ جاندا اے تے ذہنی معذوری دی کیفیت پیدا ہو جاندی اے۔ ایس بیماری دا شکار انسان عام لوکاں طرح سوچن سمجھن دی صلاحیت حاصل نہیں کر پاندا، لہٰذا کجھ ماں باپ ایس طرح دی معذور اولاد دیاں ذمہ داریاں توں جان چھڑان واسطے ایہناں نوں ظالم سماج دے رحم و کرم تے چھڈ جاندے نیں۔ تے فیر مفاد پرست لوکاں دا ٹولا ایس طرح دے ذہنی معذور بچیاں کولوں بھیک منگوانا شروع کر دیندا اے۔ تے اسیں تسیں ایہناں ذہنی معذور لوکاں نوں دولے شاہ دا چوہا آکھ کے خیر خیرات دین لگ پینے آں، جیہدے نال ایہناں ذہنی معذور بچیاں دے نال نال ایہناں نوں سنبھالن والیاں دی وی دال روٹی چلدی اے۔ ساڈی بینتی اے کہ ایہناں ذہنی معذور لوکاں دی مدد ضرور کرو، پر ایہناں انساناں نوں چوہا کہہ کے ایہناں دی توہین نہ کرو۔